Thank you.
تاری آنکھو اکبر مولا نور چھی لگی چہرے تنکا بھٹیا حسین دکھائے چی خمار کرنا پیسرے سادہ دے کدی کاتلی مار کرنے لائینا دے روندہ تا میں بول گیا اے اکبر لائے کر بیٹھا کتا باویری پڑھ دے بیان ایک وین چلو میں کرنا چا باویری پڑھ دے بیان جو حسین اے ظلم کیتا ہے آج تائی بندے آتے دھیاں بھیڑا دال لے کے رون دے ودے ہو آتے دسا حسین کیا کیتا ہے ایک بر چھینا لحسین کیتے بے